خادم حسین جیا اور کون آوے گا، اے ستی ہوئی قوم نو ہن کون جگاوے گا، اے ستی ہوئی قوم نو ہن کون جگاوے گا۔ ختم نبوت دا پکا پہرے دار سی، ختم نبوت دا پکا پہرے دار سی، ناموس رسالت دا پکا چوکیدار سی۔ لبیک دا نعرہ، لبیک دا نعرہ او دے جیا کون لاوے گا، لبیک دا نعرہ او دے جیا کون لاوے گا۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک